شاہ سلطان العارفین برہان الواصلین امدۃ الکاملین زبدۃ العاشقین سبحان اللہ حضرت شکیل سلطان باہو رحمت اللہ تعالی علیہ دا فرمان فرمین دن میں کو جی میرا دلبر سوہنا میں کیوں کر سے لو بھاوا ہو ویڑے ساٹے اوڑتا نہیں پہ لکھ وسیلے پاوا دولت پلے تے میں کیویں یار مناواں ہو داغ ہمیشہ رہسی باہو میں رو دی ہی مر جاواں ہو دوستو حضرت سلطان العارفین سخی سلطان باہو رحمت اللہ تعالی علیہ اپنے کلام کے شعر میں کو جی تے میرا دلبر سونا تے میں کیویں اس نو پاواں فرمیندر میں کو جیاں بد عمل گناہگار خاکسار اوگن ہار سیاہ کار تے میرا مدینے والا محبوب سونا پاکیزہ تے معصوم میں دیا گناگار کو کیویں پسند اسے وہ تو خود بھی پاک کہتے ہیں کو پاک لوگ پسند تے فرمیندے نے ویڑے ساڈے او بڑدا نہیں تے پئی لکھ وسیلے پاواں لکھ منتا کراں ترلے کراں واسطے تے وسیلے پاواں او دے نا تیرے ویڑے ہوں ٹائم اوسا جڑا تیرے عمل سونے چھ سبحان اللہ اتنا صورت علی کو جی نہیں امل علی کو جی شکل علی نا امل علی صورت علی نا سیرت علی فرمائے دین میدے عمل کے علی میدے عمل کو جی تے او آدھے تو سونی تھی ولا میں ہو سونی سبحان اللہ تے فرمائے دین میں کیویں ہو تو مناواں نا میں سونی تے نا دولت پلے تے میں کیویں یار مناواں سبحان اللہ ایک تا میری شکل سونی کہنی دوجا میرے عمل سونے کہنی عملے دی دولت پلے کہنی یار کو میں کیویں مناواں فرمیندے ہو داغ ہمیشہ راسی باہو تے میں روندی ہی مر جاواں فرمیندے جے تھی میرے عمل نہ ٹھیک تھے نا تے محبوب سینے نہ لاتا تے یہ داغ مرتے دم تک رہ پے سبحان اللہ تے ہی واسطے تے کو چاہیے میں اپنے عمل سونے کراں اے سلطان باہو سے اپنی گال نہیں کیتی ساری گال کیتی سبحان اللہ تے لوگ ہیں عمل بھی سونے ہیں تے ایمان بھی سونا تے شکل بھی سونی تیری میری گال کیتی ہے نے جو تو عاشق رسول بڑھتی تے تے حضور میں کسی نے نہیں لیندے کیوں نہیں لیندے تیرے عمل کو جو جدا تیرے عمل سونے تھی سن محبوب خود قدمیں چوچا تے سینے نال لا سبحان اللہ